جی السلام علیکم ناظرین، تساں دے پے یوٹیوب چینل دا رپورٹر تے میں غلام محمد تے اساں اج ویندے پے بلوچستان سپیشلی موٹر سائیکل دے اوتے گرگول کھاون تے اج اساں سمجھے ناظرین کو بھی اساں وزٹ کروینے نال نال انشاءاللہ اساں بلوچستان ویندے پے موٹر سائیکل دے اوتے سفر تے انشاءاللہ تو تمام دوست یوٹیوب چینل کو سبسکرائب کریں اور لائک کریں ویڈیو کو۔ رات تحصیل رگج پہنچ گیا سے تے اپنی یہ سارے اپنے نوجوان دوست بھرا ساری سنگت تے پہلے تعارف کرواؤں چاہ محمد رمضان جعفر ساڈا بھرا ہے تے حاجی عبدالمنان ٹوپی والا تے عبدالمنان بھائی سامنے تے مولی مقصود ساڈا نالن تے اسا رات پہنچے ہیں بھرانے دے کولو رات انہیں دے کولو اسے اج جرا آگو تے تا ناتھا لے علاقے آئے ودے وزٹ کرنے ودے انشاءاللہ تے اساں مقصود یہ سمجھے اساں کہ اساں اپنے ناظرین کوئی نال گھن کولو تے وزٹ کروے سو انہیں علاقے دا جو انہیں اے علاقہ زندگی میرے خیال تا کہیں کہنا جو چاند بندے ڈٹھی ودے ہوسن تے آخر دے تے میں تمام دوستوں کو ریکویسٹ کرنا میرے چینل یوٹیوب کو سبسکرائب بھی کرن تے ویڈیو کو لائک ہی کرن کمال آگے آپ کو وزٹ کرواتے ہیں۔ اپنا بیو پیر رستے ہوتے اے او جا اساں دیکھ دیے جرا تحصیل دروگ دے وچ جرنا پانی چشمہ دا پہنچدا پے نالے دے تھرو اساں اون جاتے ہی وقت پہنچے کھڑے ہیں جتھا پانی سارا کٹھا تھی کہ نالے دے وچ وینے او یعنی کہ جتنا بھی قلعہ ہیں ناتھ وغیرہ تے گڑگوجی کیارا او ایتھا تقسیم تھی وینے تے اساں منان بھائی کے پوچھدے منان بھائی یہ پانی کڈاں دا کٹھا تھی نے کڈاں دا نالا بڑھایا گیا ہا دسے سو۔ السلام علیکم غلام بھائی، یہ پانی جو ہے نا کئی زمانے دا سارے علم کنے پہلے دا یہ تھا اصلا صرف سونی وجہ تھے جو یہ بیہو پیر کنے پانی آندے صحیح ہے تے والا یہ نت کو یعنی کہ گبر کو یہ پانی سارا آباد کی کھڑائی کو صحیح ہے تے یہ بہت ٹھڈا بہترین پانی ہے۔ لوگ اتھا زیارت کرنا دیں میں نے کہ مقصد چکر لاون لازمی آندے انجوائے کرنا دیں تے